لقوا ربهم فرضي عنهم وأرضاهم أو كما قال إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. محبت نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. انتہائی قابل صد احترام دوستو بزرگو بھائیو، درس بخاری شریف ساڈی گفتگو دا موضوع چل رہا سی. آئی دے درس دے اندر جو حدیث پاک اسی پڑھن لگے ہیں، حدیث پاک دے راوی جناب حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ نے. آپ فرماندے نے کہ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی خدمت اقدس دے اندر 4 قبیلے آئے. ایک قبیلے دا نام سی قبیلہ رعل، اور دوسرے قبیلے دا نام سی قبیلہ زکوان، اور تیسرا قبیلہ سی بنی لحیان، اور چوتھا قبیلہ سی بنی عصیہ. انہاں 4 قبیلیاں نے مشرکین مکہ دے 4 قبیلے سن. انہاں نے کٹھے ہو کے عرض کیتی آ کے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی مسلمان ہو گئے ہیں تے سانو دین دا پتہ نہیں، ساڈی تبلیغ واسطے، سانو رہنمائی کرن واسطے، سانو ہدایت کرن واسطے، شریعت دے احکام جو نے تبلیغ او سانو دسن واسطے کچھ اپنے ساتھی ساڈے قبیلے چ بھیجو تاکہ وہ سانو دسن کہ اسی کیویں زندگی گزارنی ہے، شریعت دے مطابق عمل کیویں کرنا ہے. انہوں نے آ کے عرض کیتی یا رسول اللہ اے سانو وہ چند ایک افراد ایسے ساڈے کول بھیجو. آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے انصار قبیلے دی ایک شاخ ہے جس کا نام ہے قبیلہ بنی سلیم. انہاں قبیلہ بنی عامر دی ایک شاخ قبیلہ بنی سلیم انصار صحابہ جو سن انہاں دی ایک قبیلے دی شاخ ہے. انہاں وچوں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے 70 افراد نو 70 یعنی انصار صحابہ نو بھیجیا کہ تسی جاؤ انہاں وچ جا کے رہو، انہاں نو جا کے دین دی شریعت دی تبلیغ کرو. یہ 70 افراد انصار صحابہ وچوں انہاں وچ چلے گئے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ انہاں دا طریقہ کار اے ہوندا سی، سارا دن لکڑیاں کٹھیاں کردے سن، یعنی جنگل دے اندر جا کے لکڑیاں کٹ کے بازار دے اندر فروخت کر کے اپنا گزارا کردے سن، اور ساری رات انہاں دی عبادت وچ گزر جاندی سی. قرآن پاک دی تلاوت کردیاں، رکوع کردیاں، سجدے کردیاں، اس حالت دے اندر انہاں دی رات گزردی سی. تو حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے کہ اے 70 افراد جدوں انہاں لوگاں کول گئے جنہاں نے کہا کہ اسی اسلام قبول کیتا ہے، تو اے سارے ایک جگہ تے اتھے جا کے بیٹھ گئے. یعنی جدوں تبلیغ دا ویلا آیا تو ایک جگہ تے جا کے بیٹھ گئے. تے انہاں وچوں ایک جڑے سن جنہاں دا نام سی حرام بن ملحان، اے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ دے ماموں نے. حضرت انس فرماندے کہ میرے ماموں جڑے سن انہاں نے اپنے ساتھیاں نو کیا، جڑے باقی 69 سن انہاں نو کیا تسی بیٹھو، میں جا کے انہاں وچ تبلیغ کردا، اگر واقعی انہوں نے سانو امن دیتا تے پھر میں تانوں بلا لواں گا، تے جے اگر انہاں سانو امن نہ دیتا یعنی ساڈے نال وفاداری نہ کیتی پھر اسی واپس چلے جاواں گے. تو حضرت انس فرماندے نے کہ میرے ماموں انہاں وچ گئے، انہاں دا مجمع کٹھا سی، انہاں نو تبلیغ فرمان لگ پے. تبلیغ فرما رہے سن تے انہاں نے اپنے قبیلے وچ ایک بندے نو اشارہ کیتا. وہ جس بندے نو اشارہ کیتا انہیں نیزہ ماریا تے انہاں دے سینے چوں پار ہو گیا. انہاں دی اوتھے شہادت ہو گئی. حضرت انس فرماندے میرے ماموں جدوں شہید ہون لگے نا تے انہاں دی زبان چوں نکلیا فزت ورب الکعبہ، رب کعبہ دی قسم ہے میں کامیاب ہو گیا. ہائے وائے نہیں کیتی، حال دعائی نہیں پائی، زبان تے کی لفظ سن رب کعبہ دی قسم ہے میں. تو اصل کامیابی یہی ہے بندے دی کہ اللہ دے رستے دے اندر اپنی جان دا نذرانہ پیش کر دے.
جس طرح فلسطین والے ہوں اپنی جاناں دے نذرانے پیش کر رہے ہیں۔ خیر حضرت انس فرماندے نے کہ انہوں دے جڑے باقی ساتھی سن نا یہ کافر جڑے سن جنہاں نے اتوں اسلام دا دعویٰ کیتا سی کہ اسی اسلام قبول کیتا ہے، انہاں نے پھر جڑے باقی قافلے والے سن 69 افراد انہاں تے حملہ کر دیتا، انہاں نو بھی شہید کر دیتا، تاکہ صرف ایک شخص انہاں چوں بچیا جڑے ایک پیر وچوں لنگڑے سن، انہاں نے پہاڑ تے چڑھ کے تے اپنی پناہ لئی، تے باقی انہاں دے سارے ساتھی یعنی ایک اوتھے مجمع شہید ہو گئے تے 68 جڑے سن وہ ادھر شہید ہو گئے تے ایک ساتھی 17 چوں بچے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے فاخبر جبریل علیہ السلام النبی صلی اللہ علیہ وسلم انہم قد لقوا ربہم۔ حضرت جبریل امین علیہ السلام میرے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر حاضر ہوئے تے آ کے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم جڑے تواڈے ساتھی سن وہ سارے شہید ہو گئے نے، انہم قد لقوا ربہم، اور رب نال انہاں دی ملاقات ہو گئی، کی مطلب یعنی وہ شہید ہو گئے نے، اور اس حال دے اندر انہاں نے رب نال ملاقات کیتی ہے۔ حضرت جبریل فرماندے نے فرضی عنہم وارضاہم، اللہ انہاں تے راضی سی تے او اللہ تے راضی سن۔ لیکن اس بات دا میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نو بہت بڑا صدمہ ہویا، دکھ ہویا، یعنی انہاں کافراں نے یہ کہہ کے کہ اسی اسلام قبول کیتا ہے تے ساڈے ال اپنے ساتھی بھیجو، پھر بلا کے پھر انہاں نے دھوکھا کیتا، تو پتہ لگا دھوکھا کرنا یہ ایمان والے دا کام نہیں، ایک کافر دا کام ہے۔ اج مسلماناں دی اکثریت ایک دوسرے دے نال کس طرح دھوکھے بازی کر رہی، کہنا کچھ تے کرنا کچھ، یہ بہت بڑا دھوکھا ہے۔ تو حضرت انس فرماندے نے کہ انہاں نے یعنی ایک قبیلے والے قبیلہ ریل، قبیلہ زکوان، قبیلہ بنی لحیان اور بنی عصیہ، انہاں 4 قبیلے والے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نال جو فراڈ کیتا، دھوکھا کیتا، جھوٹ بولیا سی، تو آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نو اس بات دا بڑا دکھ ہویا، بڑا دکھ ہویا۔ حضرت انس فرماندے نے 40 دن تک میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم انہاں قبیلے والے واسطے بد دعا فرماندے رہے۔ نبی صلی اللہ تعالی علیہ وسلم ایک باری جے دے بارے کہہ دین تے او دا کی رہنا ہے باقی، تے 40 دن تک میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم انہاں واسطے ایتھے بد دعا دا لفظ بولنا بھی آپ دی بے ادبی ہے، کیونکہ نبی دی دعا بد نہیں ہوندی، نبی دی دعا بری نہیں ہوندی، یہ صرف سمجھان واسطے لفظ بولیا ہے، مگر نہ عربی جو لفظ بولیا جاندہ ہے دعائے ضرر فرمائی، یعنی انہاں دے تباہ ہون واسطے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے دعا فرمائی۔ تو عام طور تے ویسے ایسی بول چھڑ دیں بد دعا فرمائی، تو بد نبی دی دعا تو انہوں سے بد کی میں کہہ سکتے ہیں۔ تو بہرحال آقا کریم صلی اللہ علیہ وسلم نے انہاں دے خلاف دعا فرمائی، ٹھیک ہے نا، انہاں دی تباہی اور بربادی دی دعا فرمائی۔ تو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے بہت زیادہ صدمہ، بہت زیادہ دکھ پہنچیا۔ آخری جملہ آج درس دا سماعت فرماؤ، اس سے بخاری شریف دے اندر دوسرے مقام تے ایک حدیث پاک ہے، جناب حضرت انس رضی اللہ تعالی عنہ ہی اس دے راوی نے فرماندے نے کہ کوئی بھی قبیلہ مقام اور درجے دے اندر انصار قبیلے نو نہیں پہنچ سکیا، کیوں؟ فرماندے نے کہ اس مقام تے بھی اے قبیلے جڑے 4 سن جنہاں نے بلایا سی کاریاں نو، سانو تبلیغ کرن تے مبلغین نو بلایا، تو اس مقام تے جنہاں 70 افراد نے شہادت پائی، یہ 70 کون سن؟ انصار قبیلے نہ تعلق رکھ دے سن۔ اسی طرح میدان احد دے اندر جدوں ایک جتی ہوئی جنگ دا پھر پاسا جدوں پلٹ گیا سی، وہ 50 افراد جنہاں نو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے درے دے مقام تے کھڑا کیتا سی، یہ واقعہ اگے آئے گا انشاءاللہ، احد دا جو واقعہ میں عرض کراں گا نا کہ بخاری شریف دے درس دے اندر، تو انشاءاللہ اتنے واقعہ آئے گا۔ تو پھر وہ جدوں مال غنیمت اکٹھا کرن واسطے وہ درے والے جڑے سن وہ بھی آ گئے، تو پھر جنگ دا پاسا پلٹ گیا، پھر کافراں نے دوبارہ پلٹ کے حملہ کیتا، تو پھر کافی سارا مسلمانوں نو نقصان پہنچیا۔ 70 افراد مسلمانوں دے میدان احد دے اندر شہید ہوئے سن، شہدائے احد، ٹھیک ہے نا، وہ 70 افراد جڑے شہید ہوئے سن انہاں دا تعلق بھی قبیلہ انصار دے نال سی۔ اسی طرح جس وقت حضرت امیر المومنین صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر جنگ یمامہ لڑی گئی، جنگ مسیلمہ کذاب جنہیں جھوٹا نبوت دا دعویٰ کیتا سی،
اس دے خلاف جدو جنگ لڑی گئی تے اس دے اندر بھی 70 افراد شہید ہوئے، انصار قبیلے نہ تعلق رکھتے ہیں۔ تو حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے انہاں تینہ مقامات تے 70 افراد قبیلہ انصار نہ تعلق رکھتے سن جنہاں نے شہادت پائی۔ تو فرماندے نے مقام اور درجے دے اندر کوئی قبیلہ اتنا مقام و مرتبہ حاصل نہیں کر سکیا جتنا انصار نے حاصل کیتا ہے، کیونکہ سب تو زیادہ شہادتاں انہاں دیا ہوئیاں نے۔ اللہ تعالیٰ انہاں نیک ہستیاں دا صدقہ سانو بھی اپنی بارگاہ وچ بخشش و مغفرت عطا فرمائے۔ تو ایتھے ایک آخری جملہ عرض کرن لگا، یہ 70 افراد جڑے سن یہ جنہاں دا میں ہن تذکرہ کیتا ہے، اس مقام تے جنہاں نے شہادت پائی اجے انہاں دی خبر نہیں سی آئی، تو جبریل امین علیہ السلام آ کے پہلے ہی میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس عرض کیتی، یا رسول اللہ تواڈے ساتھی جڑے سن وہ رب نال مل گئے نے، رب نال انہاں دی ملاقات ہو گئی ہے۔ کی مطلب یعنی انہاں نے شہادت پائی ہے۔ تو پتہ لگا کہ جتے بھی کوئی واقعہ ہوندا ہے وہ لوگ آ کے واقعہ بعد وچ دستے نے تے اللہ تعالیٰ اپنے محبوب نو پہلے دس دیندا ہے۔ تائیں اسے دے نام ہی تے علم غیب ہے۔ ساڈا اہل سنت و جماعت دا ہی عقیدہ ہے، اسی قطعاً یہ نہیں کہندے کہ نبی صلی اللہ علیہ وسلم نو ذاتی علم غیب، ذاتی علم صرف اللہ تعالیٰ کول ہے۔ تو اللہ تعالیٰ اپنے نبیوں نو اپنے پیاریاں نو جو علم دیندا ہے تو رب دا عطا کردہ علم ہے، یعنی عطائی علم غیب دے اسی قائل ہاں، ذاتی دے اسی بھی آنے ہیں جڑا نبی واسطے مننے و مشرک ہے۔ تو عطائی علم غیب الحمدللہ بخاری شریف میں تقریباً ایک تو دوسرے دن کوئی نہ کوئی حدیث آئی ہوندی بخاری شریف دے اندر جس دے اندر آقا کریم صلی اللہ تعالی وسلم دے عطائی علم غیب دا ثبوت ہے۔ ساڑھے استاد محترم تشریف فرما سن رحمت اللہ علیہ، تے ایک شخص آ گیا وہابی تے وہ کہنے لگا کہ نبی کو علم غیب نہیں ہے، کتھے لکھیا نبی نو علم غیب ہے؟ تو آپ نے فرمایا چلیا تو تے نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ایک گل کر رہے ہیں آپ دے ذات دے بارے۔ قرآن پاک کہہ رہا ہے کہ جڑیاں نیک بیبیاں نے، نیک عورتاں نے، او غیب دیاں حافظ نے۔ وہ بڑا حیران ہویا، کہنے لگا کتے لکھیا؟ یہ آیت اسی ہونی نماز دے اندر تلاوت کی تھی تو اسی سنی ہے۔ اللہ تعالیٰ فرماندہ حافظات للغیب بما حفظ اللہ، نیک بیبیاں غیب دیاں حافظ نے۔ قرآن چ اللہ تعالیٰ کہہ رہا ہے نیک بیبیاں حافظ نے غیب دیاں، تو کہنا نبی نو علم غیب کوئی نہیں۔ وہ کہنے لگا ایتھے تے غیب دی اور قسم ہے۔ فرمایا بنا قسمہ، کنیاں قسمہ نے غیب دیاں، بنا نہ قسمہ۔ کوئی غیب دی قسم بیبیاں نال رہ جائے گی، کوئی غیب دی قسم اللہ واسطے رہ جائے گی، کوئی غیب دی قسم جبریل نال باقی رہ گی، کوئی تے ساڈے نبی واسطے بھی بچ جائے گی، کوئی قسم تے ساڈے نبی واسطے بھی بچے گی، بنا نہ قسمہ۔ ایڈا عالم اگوں ہوندا تے بناندا قسمہ، اوتھے ہی خاموش ہو گیا۔ تو ساڈے سیدھے سادے لوگاں نا یہ لوگ اس طرح گمراہ کردے نے۔ تو بہرحال ساڈا یہ عقیدہ الحمدللہ اللہ تعالیٰ دی عطا دے نال اللہ دے پیارے اللہ دے نبی علم غیب رکھ دے نے۔ اللہ تعالیٰ سمجھ دی عمل دی توفیق عطا فرمائے۔ آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔